بنا کے اور ساڈے واسطے نجات ذریعہ بنائے حضرت مولانا عبد الغفور صاحب ناسم آبادی۔ ٹھیک ہے۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ وقال فی موضع آخر یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم وانا علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے ایمان والو مدد چاہو ساتھ صبر کے اور ساتھ نماز کے۔ ان اللہ مع الصابرین، بے شک اللہ ساتھ صبر کرنے والوں کے ہے۔ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ یقیناً پورا دیا جائیں گے صبر کرنے والے اپنا اجر بغیر حساب کے۔ برادران اسلام، کافی عرصے تو بعد پھر اللہ رب العزت نے تبلیغی سلسلے اس مسجد کے اندر حاضری دا موقع نصیب فرمایا ہے۔ اللہ پاک دی بارگاہ چ دعا ہے کہ اللہ پاک دی ذات مینوں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اودے تے اللہ پاک دی ذات مینوں بھی اور تانوں بھی عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ بھائیو، انسان کدی خوشی وچ ہوندا ہے اور کدی پریشانی اور غمی چ ہوندا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اگر مومن خوشی وچ ہوئے تو او دا خوشی وچ ہونا بھی او دے واسطے اجر دا باعث ہے، اور اگر مومن غمی وچ ہوئے
تو اس دا غمی وچ ہونا بھی او دے واسطے اجر اور ثواب دا باعث ہے۔ خوشی وچ ہوئے گا تو او اللہ پاک دا شکریہ ادا کرے گا، اور اللہ پاک دا شکریہ ادا کرنا او دے واسطے اجر اور ثواب دا باعث ہے۔ جیسا کہ حضرت سلیمان علیہ السلام نے بھی اللہ دی بارگاہ چ یہ دعا کی تھی کہ رب اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی فی عبادک الصالحین۔ اللہ منو توفیق عطا فرما کہ میں تیریاں انہاں نعمتاں دا شکریہ ادا کراں جو تو میرے تے اور میرے ماں باپ تے کیتیاں نے، اور اس بات دی بھی توفیق عطا فرما کہ میں نیک عمل کراں اور اپنے فضل و کرم دے نال تو مینوں اپنے نیک بندیاں چ شامل فرما دے۔ تو میرے بھائیو، اللہ پاک دا مومن شکریہ ادا کردا ہے تو اللہ پاک دی ذات او دے تے اونوں اجر اور ثواب عطا فرماندے نے۔ اور اگر مومن تے کوئی پریشانی آ جاندی ہے، غمی آ جاندی ہے، تو مومن اس پریشانی دے اندر، اس صدمے دے اندر اللہ دی رضا تے رہندیاں ہویا صبر دا مظاہرہ کردا ہے، تو او دا صبر کرنا بھی او دے واسطے اجر اور ثواب دا باعث ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اشد بلاء الانبیاء ثم الصالحون ثم الامثل فالامثل یبتل الرجل على حسب دینہ ان کان فی دینہ صلابۃ زید لہ فی البلاء۔ اللہ پاک دی ذات اپنے نیک بندیاں دی ازمائش اس دنیا دے اندر کر دینے، حتیٰ کہ اے ازمائش سب تو زیادہ کڑی اور سخت اللہ پاک دے انبیاء تے آیا کر دی ہے۔ اللہ دے نبی انہاں نو اللہ پاک دی ذات بھی ازمائش وچ مبتلا کر دینے۔ جتنے بھی انبیاء دے واقعات اللہ پاک نے قرآن چ بیان فرمائے نے، ان سارے انبیاء نو اللہ پاک دی ذات نے ازمائش وچ پایا ہے، کسے نو خوشی دے کے ازمائش وچ پایا ہے، کسے نو دکھ اور صدمہ پہنچا کے ازمائش وچ پایا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس دنیا دے اندر سب تو زیادہ کڑی ازمائش اللہ پاک دے نبیاں تے آیا کر دی ہے۔ ثم الصالحون ثم الصالحون، پھر اس تو بعد جڑے نیکوکار لوگ نے انہاں تے اللہ پاک دی طرفوں ازمائش آندی ہے۔ ثم الامثل فالامثل، پھر درجہ بدرجہ جس طرح کسی دا ایمان ہے او دے مطابق اللہ پاک دی ذات انہوں ازمائش پاندے نے۔ پھر آپ نے فرمایا ان کان فی دینہ صلابۃ زید لہ فی البلاء، جتنا بھی مومن اپنے ایمان وچ پختہ ہوئے گا، مضبوط ہوئے گا، میرے اور تاڑے پیارے پیغمبر فرماندے نے او دیتی ازمائش بھی اتنی ہی کڑی اور سخت آوے گی۔ تو اللہ پاک دی ذات اس دنیا دے اندر اپنے بندیاں نو ازمائشاں وچ پا کے ازماندے نے، اور جیڑے بندے اللہ پاک دی ازمائش وچ آ جان تو بعد پھر او دے تے صبر دا مظاہرہ کر دے نے، اللہ پاک دی ذات پھر انہاں دے تے راضی اور خوش ہو جاندے نے، اور اتنا راضی اور خوش ہوندے نے کہ اللہ دی ذات نے صبر کرنے والیاں دے واسطے قرآن فرمایا کہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ قیامت والے دن اللہ پاک نے صبر کرنے والیاں نو بغیر حساب تو اجر اور صلہ عطا فرمانا ہے۔ لوکاں نو حساب دے مطابق اجر ملے گا، نماز دا اتنا اجر، زکوٰۃ دا اتنا اجر، روزے دا اتنا اجر، حج دا اتنا اجر، عمرہ دا اتنا اجر، فلاں نیکی دا اتنا اجر۔ لیکن اللہ فرماندے نے کہ جڑے صابر لوگ نے،
ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਸਦਮੇ ਦੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਹੋ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸਬਰ ਕਰਦੇ ਨੇ। ਇਨਮਾ ਯੁਵੱਫਸ ਸਾਬਿरून ਅਜਰਹੁਮ ਬਗੈਰ ਹਿਸਾਬ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਖੁਸ਼ ਨਸੀਬਾਂ ਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਤੋਂ ਅਜਰ ਅਤਾ ਫਰਮਾਵਾਂਗਾ। تو میرے بھائیو، اللہ پاک دی ذات نے ساڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی انہاں دی زندگی دے اندر کئی قسم دیاں آزمائشاں دے اندر مبتلا فرمایا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے ایسے لوگاں دے واسطے وعید بھی بیان فرمائی ہے جے صدمے دے موقع تے اللہ دی رضا تے راضی نہیں رہندے اور خلاف شرع حرکتاں کر دینے۔ حدیث وچ آندا ہے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیت فلیس منا، فرمایا جیڑا آدمی صدمے تے موقع تے اپنے گلاں پیٹدا ہے، رخساراں تے تماچے ماردا ہے، اور اپنے گریباناں نو صدمے دے موقع تے پاڑدا ہے، اور جہالت والے بول بولدا ہے، میرے اور تاڑے پیارے پیغمبر فرما دینے فلیسا منا، اس بندے دا ساڑے نال کوئی تعلق نہیں، کوئی واسطہ نہیں۔ ایسا انسان یا ایسی او عورت جو صدمے دے موقع دوتے اس قسم دیاں حرکتاں کر دیئے، اللہ دے پیغمبر نے انہاں دا تعلق اپنے نالوں ختم کیتا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جیڑا صدمے دے موقع دیتے چیخو پکار کردا ہے، اپنے گریباناں نو پاڑدا ہے، اپنے سر دے والاں نو نوچدا ہے، چہرے تے تماشے ماردا ہے، اور اپنے راناں نو پٹاں نو پٹدا ہے، اللہ دے پیغمبر فرما دینے فلیسا منا، اس ساڈے وچوں نہیں۔ میرے بھائیو، نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت یہ باتاں بیان فرمائیاں نے، اور اللہ دے پیغمبر نو بھی اللہ پاک نے کسے صدمے دے اندر مبتلا کیتا ہے، تو نبی علیہ الصلوۃ والسلام نے او صدمے دے اندر سانو اپنا ایک اسوہ پیش کیتا ہے، نمونہ پیش کیتا ہے، اور اسی نمونے دے مطابق اللہ دے پیغمبر نے اپنی امت نو صدمے دے موقع تے صبر دی تلقین فرمائی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹے قاسم وہ فوت ہو گئے، اور اس تو بعد طاہر تے طیب بھی فوت ہو گئے، اور مدینے دے اندر اللہ پاک دی ذات نے آپ نو ایک بیٹا عطا فرمایا جڑا ماریا قبطیہ دے بطن چو سی۔ مصر دے بادشاہ نے کچھ تحائف نبی علیہ الصلوۃ والسلام دے واسطے مصر چو روانہ کیتے، ان تحائف دے اندر ایک لونڈی بھی آپ نے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پیش کیتی، او دا نام ماریا قبطیہ سی۔ نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک دی ذات نے او دے بطن چوں ایک بیٹا عطا فرمایا، اور اللہ دے پیغمبر نے اپنے جد امجد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نام تے انہاں دا نام ابراہیم رکھیا، اور دودھ پلان واسطے عرب دا رواج سی کہ انہاں نو دوسریاں دائیاں دے سپرد کر دیا کردے سن، جیسا کہ نبی صلی اللہ علیہ وسلم نو بھی انہاں دی پیدائش تو بعد حضرت حلیمہ دے حوالے کیتا گیا، اور انہاں نے نبی علیہ الصلوۃ والسلام نو 2 سال دودھ پلایا ہے۔ تو اللہ دے پیغمبر نے اپنے بیٹے حضرت ابراہیم نو بھی ایک دائی دے حوالے کیتا ہے کہ تو اس دی نگرانی کرنی ہے، تربیت کرنی ہے، اس نو دودھ پلانا ہے۔ تو میرے بھائیو، ایک وقت ایسا آیا کہ اس عورت نے نبی علیہ الصلوۃ والسلام دی طرف پیغام بھیجا کہ یا رسول اللہ، تاڈا بیٹا اس وقت موت و حیات دی کشمکش وچ مبتلا ہے، تے فوراً تشریف لے کے آؤ۔ اللہ دے پیغمبر اپنے چند صحابہ دے نال انہاں دے گھر تشریف لے گئے،
اور نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے لخت جگر حضرت ابراہیم نو اپنی گود وچ لیا ہے، اور انہاں دا بیٹا اس وقت موت و حیات دی کشمکش وچ پیارے پیغمبر دیاں نگاہاں اپنے بیٹے ابراہیم دے چہرے تے لگیاں ہوئیاں نے، اور انہاں دی روح ملک الموت قبض کر رہا ہے، اور اے آپ دا بیٹا بھی آپ دی گود وچ موجود ہے، ایسی گود وچ کہ جیسی گود سارے جہان دتے میرے بھائیو تانوں نہیں ملے گی، جیڑی گود اللہ پاک دی ذات نے ابراہیم نو عطا فرمائی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں آپ دے بیٹے دے چہرے تے لگیاں نے، اور ملک الموت ابراہیم دی روح نو قبض کر رہا ہے، تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایسے موقع تے کی فرمایا؟ اللہ دے پیغمبر فرما دینے انا بفراقک یا ابراہیم لمحزونون، اے ابراہیم تیری جدائی دا بڑا صدمہ ہے، تیرے فراق دا بڑا غم ہے، تو سانو داغے جدائی دے رہا ہے، میرے پاسوں جدا ہو رہا ہے، لیکن اس عظیم صدمے دے موقع تے ما نقولو الا ما یرضی ربنا انا للہ و انا الیہ راجعون۔ اپنی زبان چو میں اوہی بات نکالاں گا، اوہی بات کراں گا جس بات دے کرن تے اللہ پاک دی ذات راضی اور خوش ہو جان۔ تو نبی علیہ الصلوۃ والسلام نے اس موقع دوتے کی کیا ہے؟ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہندے نے انا للہ و انا الیہ راجعون، بیٹا اسی بھی اللہ دے ہاں تے اللہ دے کول جانا ہے، تو بھی اللہ دا ساتھ اللہ دے کول چلا گیا ہے۔ میرے بھائیو نبی علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو بہ رہے نے، العین تدمع والقلب یحزن وما نقول الا ما یرضی ربنا۔ میرے بیٹا تیری جدائی دی وجہ تو میریاں اکھاں چوں آنسو بہ رہے نے، اور میرا دل بھی غمگین تے پریشان ہے، پر اپنی زبان چو ایسی کوئی بات نہیں نکالنی جس بات دے نکالن تے اللہ پاک دی ذات میرے تے ناراض ہو جان۔ تو میرے بھائیوں اتنے عظیم صدمے تے نبی صلی اللہ علیہ وسلم نے صبر دا مظاہرہ کر کے سانو یہ سبق دیتا ہے کہ کتنا بھی عظیم صدمہ کیوں نہ آ جائے، او صدمے دے موقع دوتے تسی صبر دا مظاہرہ کرنا ہے۔ اللہ پاک دی ذات بھی فرما دینے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ایمان والیو جس وقت بھی تاڑے تے کوئی ازمائش آ جائے تسی او دے اندر صبر کرنا ہے اور نماز پڑھنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دا معمول سی کہ آپ نو جس وقت کوئی پریشانی لاحق ہوندی اللہ دے پیغمبر فوراً نماز پڑھنی شروع کر دیندے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمایا کردے سن میرے صحابہ نماز غماں دے ازالے واسطے بہترین دعا تے علاج ہے۔ جس وقت کوئی صدمہ آئے صبر کرنا ہے اور نماز پڑھنی ہے، اللہ دی ذات یہ دی برکت دے نال دلاں نو سکون عطا فرما دیندے نے۔ تے اللہ پاک فرما دینے ان اللہ مع الصابرین، فرمایا کہ اللہ پاک دا ساتھ صبر کرن والیاں دے نال ہوندا ہے۔ اللہ صبر کرن والیاں دی نشانی کی ہے، انہاں دی علامت کی ہے۔ اللہ فرما دینے اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جس وقت بھی انہاں تے کوئی مصیبت تے پریشانی آوندی ہے، مال وچ آوے، اپنی جان وچ آوے، اولاد وچ آوے، دوست احباب دے اندر آوے، اپنے عزیز و اقارب دے اندر آوے، او فرمایا کہ مومن آدمی کی کہندے نے صبر کرن والے اس موقع تے کی اپنی زبان چو ادا کر دینے۔ اللہ پاک
دی ذات فرما دے نے او کہندے نے انا للہ و انا الیہ راجعون، اس کلمے دا ورد کرنا شروع کر دیندے نے، اے کلمہ پڑھنا شروع کر دے نے تے اللہ دی ذات فرما دے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اے خوش نصیب او نے جڑے اللہ دیاں بخششاں تے اللہ دیاں رحمتاں دے حقدار نے، اور اللہ دے نزدیک ہوئی لوگ نے جڑے ہدایت یافتہ نے۔ تو میرے بھائیو صبر کرن والے نو اللہ پاک دی ذات نے اے بشارتاں اے خوشخبریاں اپنے قرآن دے اندر سنائیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دا نواسا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا بیٹا، میرے بھائیو اے بھی قریب المرگ سیدہ زینب نے نبی علیہ الصلوۃ والسلام دی طرف پیغام بھیجیا کہ ابا جان میرا بیٹا قریب المرگ فوراً گھاڑے کر تشریف لے آؤ۔ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیغام لے کے آن والے نو فرما دینے کہ جاؤ میری بیٹی نو میرا اے پیغام دے دینا تے میں بھی انہاں دے کر آ رہا ہے۔ اللہ دے پیغمبر فرما دینے میری بیٹی نو کہنا واسبر علی ما نزلا، جو مصیبت آڈے تے آ گئی اس مصیبت دے اندر صبر کرنا ہے تے اللہ پاک دے کولوں ثواب دی امید رکھنی ہے۔ میرے بھائیو نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انہاں نو بھی بیٹے دی وفات دوتے صبر دی تلقین فرمائی ہے، صبر دی وصیت فرمائی ہے۔ پھر وہ وقت بھی آیا کہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا آپ بھی وفات پا گئیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام سیدہ زینب دے کر گئے نے تے محلے دیاں عورتاں اے بھی میرے بھائیو سیدہ زینب دے کر آ گئیاں تے سیدہ زینب دی میت نو ویکھ کے تے انہاں نے چیخو پکار کرنا شروع کر دیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر محلے دیاں عورتاں نے سیدہ زینب دی میت تے چیخو پکار جس وقت کرنا شروع کیتا تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے یا کننا ونعیک الشیطان، اے شیطانی آوازاں تو اپنے آپ نو بچاؤ، آ چیخو پکار تسی میری بیٹی زینب دی وفات جو کر دیاں جے اے ساریاں شیطانی آوازاں نے، انہاں آوازاں نو بند کر دیو۔ مہما کان من اللین والقلب فمن اللہ، اللہ دے پیغمبر فرما دینے اکھاں دے وچوں آنسواں دا بہنا تے دل دا غمگین تے پریشان ہونا فمن اللہ، اے تے اللہ پاک دی طرف ہوئے تے آ چیخو پکار دیاں آوازاں نکالنیاں۔ اللہ دے پیغمبر فرما دینے کہ شیطان دی طرفوں نبی علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے بھی محلے دیاں عورتاں نو صبر دی تلقین فرمائی اور انہاں دی چیخو پکار نو اللہ دے پیغمبر نے بند فرمایا ہے۔ تو میرے بھائیو اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صدمے دے موقع تے آپ بھی صبر کیتا ہے اور اپنی امت نو صبر دی تلقین فرمائی۔ نہج البلاغہ دے اندر اے حدیث موجود ہے۔ نہج البلاغہ شیعہ دی بڑی معتبر کتاب ہے، او دے اندر اے حدیث موجود ہے کہ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرما دینے جس وقت آپ دا وقت اخیری آ گیا تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھیاں سن تے اللہ دے پیغمبر نے اپنی بیٹی سیدہ فاطمہ نو یہ وصیت فرمائی۔ اللہ دے پیغمبر فرما دینے اذا انا مت فلا تخمشی علی وجہن،
اے میری بیٹی فاطمہ جس وقت میں وفات پا جواں تسی اپنے اللہ تعالی عنہا نو بھی اپنی وفات دے موقع دوتے صبر دی تلقین کر کے گئے نے، اور پھر حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے بھائیو انہاں دا بیان بھی نہج البلاغہ دے اندر موجود ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے سن کہ من ضرب الخدود عند مصیبت فقد حبط عملہ، جیڑا بندہ مصیبت دے موقع تے پٹدا ہے، جیڑا بندہ مصیبت دے موقع تے اپنے رخساراں تے تماچے ماردا ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فقد حبط عملہ، او دے سارے عمل اللہ دی ذات ضائع کر دیندے نے، سارے عمل بیکار ہو جاندے نے۔ میرے بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ اے نبی علیہ الصلوۃ والسلام دے غسل وچ شریک سن۔ جدوں اللہ دے پیغمبر وفات پا گئے تے جنہ بندیاں نے مل کے حضرت آپ نو غسل دتا ہے انہاں دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی سن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے بھائیو نالے نبی پاک نو غسل دے رہے نے تے نالے کہندے نے اللہ دے پیغمبر جے تسی سانو جزا فضا کرن تو نہ روکیا ہوندا، جزا فضا کرن تو نہ منع کیتا ہوندا، واہ ویلا کرن تو نہ منع کیتا ہوندا، تے اللہ دے پیغمبر اج تہاڈی وفات دا اینا سانو صدمہ ہے، اج تہاڈی وفات دا سانو اینا صدمہ ہے کہ اسی رو رو کے آوازاں کڈ کر کے اپنی آنکھاں دا پانی ختم کر دیندے، لیکن اللہ دے پیغمبر انہا کا نہایتان الجزے تسی سانو جزا فضا کرن تو منع کیتا ہے، اس واسطے اتنا عظیم صدمہ ویکھ کے بھی اسی صبر دا ہی مظاہرہ کران گے، تہاڈی دتی ہوئی تعلیم تے عمل کران گے۔ تے میرے بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک قول نہج البلاغہ دے اندر بھی موجود ہے، جیڑی شیعہ دی مشہور کتاب ہے، او دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں الصبر من الایمان کالراس من الجسد لا خیر فی جسد لا راس معه ولا خیر فی ایمان لا صبر معه۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اے لوگو سن لو، الصبر من الایمان، صبر اسلام دے اندر، صبر بندے دے ایمان میں اندر او ہوئی حیثیت رکھدا ہے جڑا سر انسان دے جسم وچ حیثیت رکھدا ہے۔ لا خیر فی جسد لا راس معه، اس جسم دے اندر کوئی خیر نہیں جے جسم دے نالوں سر لٹ جائے، اس ایمان دے اندر بھی کوئی خیر نہیں جس ایمان دے وچوں صبر نکل جائے۔ میرے بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ جیڑے شیعہ دے پہلے امام نے، انہاں نے بھی صبر دی تلقین فرمائی ہے، اور انہاں دیاں کتاباں دے اندر یہ بات موجود ہے کہ اللہ دے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ نو اپنی وفات دے موقع تے میرے بھائیو جزا فضا کن تو روک دینے، اللہ دے پیغمبر واہ ویلا کن تو روک دینے، فرمایا لا تخمشی علیہ وجہن ولا تقیمی علیہ ناہیتن ولا تقیمی علیہ ناہیتن، میری بیٹی اپنے چہرے نو تُسی نوچنا نہیں، میرے تے نوحہ کرنا نہیں، تے میری پیاری بیٹی میری میت نو ویکھ کے، میری لاش نو ویکھ کے تو اپنے سراں دے والاں نو کھونا نہیں۔ تے میرے بھائیو حضرت علی دا بھی اے ارشاد انہاں دی کتاب وچ موجود ہے۔ تے پھر میرے بھائیو حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے بھی کربلا دے میدان دے اندر ایک کردار ادا نہیں کیتا جڑا کردار اس وقت شیعہ حضرات کر دے نے۔
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جس وقت انہاں دے پتیجے حضرت عبداللہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے اے میرے بھائیو زخمی ہو گئے، زخم ایڈا کاری ہے کہ تلوار موڈے تے وجی تے بازو کٹ کے زمین تے گر گیا ہے، خون دے فہارے جاری نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پتیجے حضرت عبداللہ نو اٹھایا ہے تے خیمیاں وال لے کے آ رہے نے، تے حضرت حسین اپنے بیٹے پتیجے اپنے پتیجے حضرت عبداللہ نو کی کہندے نے، فرما کے اصبر علی ما نزل بکا، اے میرے پتیجے عبداللہ اصبر علی ما نزل کا واحتسب فی ذلک الخیر فإن اللہ یلحقک بآبائک الصالحین۔ اے عبداللہ آ جڑی مصیبت آڈے تے آ گئی ہے، اے دے اندر صبر کرنا ہے، اللہ کو ثواب دی امید رکھنی ہے۔ فإن اللہ یلحقک بآبائک الصالحین۔ تھوڑی دیر تو بعد اللہ پاک دی ذات نے تانوں تاڈے نانیاں دے نال ملا دینا ہے، تالا ملاقات ہو جانی ہے، صبر کرنا ہے، واویلا نہیں کرنا۔ میرے بھائیو اتنا عظیم صدمہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے پتیجے دے زخمی ہون تے پہنچدا ہے، لیکن حضرت حسین میرے بھائیو اپنے پتیجے عبداللہ نو صبر دی تلقین فرما دینے، فرمائے اصبر علی ما نزل بکا واحتسب فی ذلک الخیر فإن اللہ یلحقک بآبائک الصالحین۔ پھر اس تو بعد انہاں نو خیمیاں چ چھڈ کے پھر میدان وچ آ گئے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا دوسرا بیٹا جنہ دا اسم گرامی ہے قاسم، میرے بھائیو اے شہید ہو گئے۔ حضرت حسن نے اپنے دوسرے پتیجے قاسم دی لاش نو اٹھایا ہے تے خیمیاں دے اندر لے آ کے رکھیا ہے۔ جس وقت قاسم دی میت خیمے والیاں نے دیکھی تے میرے بھائیو چیخو پکار دیاں آوازاں شروع ہو گیاں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سختی دے نال منع کر دینے تے کہندے نے خبردار تاڈیاں آوازاں خیمے چوں باہر آئیاں، جنہ رویا جاندا جے روو لیکن آواز دے نال نہیں رونا، اکھاں چوں آنسو بہاؤ، دل تے غمگینی غمگینے پریشانی ہے تے اکھاں چوں آنسو بہا دیاں جاؤ، کیونکہ اکھاں چوں آنسو بہانا اے اللہ دی رحمت ہے تے آوازاں دے نال رونا ادھے تے شیطان خوش ہوندا ہے، کوئی آواز تو اچھی کڈ کے نہ روے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے خیمے والیاں نو میرے بھائیو مصیبت دے موقع تے صبر دی تلقین فرمائیے تے پھر اس تو بعد میرے بھائیو جس وقت علی اصغر دی لاش حضرت حسین خیمے وچ لے کے آئے تے پھر او دی لاش نو ویکھ کے بیبیاں کو رہا نہ گیا، اچھی آوازاں نکلیاں تے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پھر فرما دینے صبرن یا اہل بیتی و صبرن یا بنی عمومی، اے میرے گھر والےو صبر کرو صبر کرو صبر کرو، اے میرے چاچا دی اولاد تسیں بھی صبر کرو لا تنظرون بعد ذالک ابدا، اج تو بعد تانوں کدی بھی اس قسم دے صدمیاں دے نال دوچار نہیں ہونا پوے گا۔ میرے بھائیو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے صبر دی تلقین فرمائی، پھر حضرت علی نے صبر دی تلقین فرمائی، پیارے پیغمبر نے صبر دی تلقین فرمائی، عملی مظاہرہ بھی صبر دا کر کے دکھایا ہے۔ جتنے انبیاء دنیا چاہے نے مصیبت دے موقع تے پریشانی دے موقع تے انہاں نے صبر دا ہی مظاہرہ کیتا ہے۔ اللہ پاک دی ذات نے قرآن دے اندر حضرت ایوب علیہ السلام دا واقعہ بیان فرمایا تے اللہ دی ذات خود فرما دے نے انا وجدناہ صابرا، میرے پیغمبر ایوب نو اسی بڑا ہی صبر کرنے والا پایا۔ 18 سال بیمار ہو گئے، 18 سال بیماری دے
अंदर गुजर गए, बीत गए। जिस वक्त मेरे भाइयों माल भी मर जाता है, बेटे भी मर जाते ने, मकान सारे टट जाते ने, ते हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम अपनियां 4 बीवियां नू बुलांदे ने। आप भी बीमार हो गए, माल भी मर गया, बेटे भी मर गए, मकान भी टट गए, ते अपनियां 4 बीवियां नू बुला के कहन लगे मैं ताड़े हुकूक नहीं अदा कर सकदा, मेरे कोलों तलाका लैके ते अपने पेके चलियां जाओ। हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वक्त अपनियां बीवियां नू ये बात आखी ते बाबा जी लिखते ने लइयां तलाकां 3 बीवियां प्यारियां, लइयां तलाकां 3 बीवियां प्यारियां, हो के रुखसत अपने करी सदारियां, छड्या पैगंबर फसया विच बीमारियां, मुड़ के पिछां डिठा नाई। चौथी जो बीवी आही हजरत अयूब दी, चौथी जो बीवी आही हजरत अयूब दी, साबरां दी लड़ी बरा ही महबूब दी, सबर दा विरसा जिन्ना ताई। हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम माई रहमत रजी अल्लाह ताला अन्हा जिन्ना में जेड़ियां मेरे भाइयों हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी नस्ल विचों ने, हजरत यूसुफ दे खानदान दे नाल ताल्लुक रखन वालियां ने, इन्हां नू भी कहन लगे तेरे नाल दियां तलाकां लैके चलियां गईयां, ते रहमत तू भी तलाक लै ला ते अपने पेके चली जा। जिस वक्त माई रहमत रजी अल्लाह ताला अन्हा हजरत अयूब दी बात सुनदियां ने, सुनिया जमाई रहमत चीखा मारियां, लैके तलाकां चलियां गईयां जो सारियां, खटिया उन्ना कुछ नाई। मैं करांगी खिदमत जद तक रब नू पावेगा, कढ लवे जानिया आराम अतावेगा, आ जावे मौत मैनू अल्लाह बुलावेगा, मैं छड़ के तुसानू जांदी नाई। एक कराहत बदबू जेड़ी तुसी सुनाम दे, एक कराहत बदबू जेड़ी तुसी सुनाम दे, आशिक बदबूआं बदले छड़ नहीं जाम दे, ताड़ी बीमारी अल्लाह मैनू चलाम दे, मैं राजी हां लगे मेरे ताई। मैं जख्मा थी हजरत नाई मुँह नक वटांगी, सारा जिस्म मेरे भाइयों जख्मी हो गया है, सारे जिस्म दूते गाला पै गया है, ते माई रहमत रजी अल्लाह ताला अन्हा जिन्हां नू विरसे दे अंदर ही सबर मिलिया है, हजरत इब्राहिम भी साबिर, हजरत याकूब भी साबिर, हजरत यूसुफ भी साबिर, उन्हां दी लड़ी विचों माई रहमत रजी अल्लाह ताला अन्हा ओ कहंदियां ने मैं जख्मा थी हजरत नहीं मुँह नक वटांगी, मैं जख्मा थी हजरत नहीं मुँह नक वटांगी, जे रूह नाल पीड़ होवे जीव नाल चटांगी, खामद दी खिदमत करके जन्नतां खटांगी, मौका लियांदा अल्लाह साईं। मेरे भाइयों माई रहमत रजी अल्लाह ताला अन्हा इन्हां ने हजरत अयूब दा पूरा साथ दिता है, ते जिस वक्त सबर दा पैमाना लबरेज होन लगा ते हजरत अयूब अल्लाह दी बारगाह चर्द करदे ने अन्नी मसन यज़ुरबान तारहमुर राहिमीन। ए अर्श वालिया मैनू ऐसा दुख लग गया है कि मेरे वर्गा दुखी सारे जहान विच कोई नहीं, ते अर्श वालिया तेरे वर्गा रहम करने वाला भी कायनात विच कोई नहीं। अल्लाह मेरे दुख दा इजाला फरमा। मेरे भाइयों दुख आया अल्लाह दी कुंडी खड़काई,
اللہ نو آواز دیتی ہے میرے بھائیو اپنے تو پہلے کسے یوسف نو بلایا نہیں, حضرت یعقوب نو آواز دیتی نہیں, حضرت اسحاق نو بلایا نہیں, حضرت ابراہیم علیہ السلام دے کولوں مدد منگی نہیں. دکھ آیا تے کہندے نے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین, اللہ میں دکھی تے تو سارے نالوں زیادہ رحم کرنے والا. تے میرے بھائیو جس وقت حضرت ایوب نے دعا کی تھی عرش والے نے اپنے پیغمبر دی دعا نو قبول کر لیا ہے. آواز آ گئی ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب, میرے پیغمبر ایوب میں تانوں صبر پا والا پایا, دکھاں وچ پایا, تسی صبر کر کے وکھایا. مال مر گیا تے میرا گلا کیتا نہیں, بیٹے جوان مر گئے تے میرا گلا کیتا نہیں, مکان ٹٹ گئے تے میرا گلا کیتا نہیں, تاڈے جسم تے بڑا دکھ آ گیا تے میرا گلا کیتا نہیں. میرے پیغمبر میری رضا تے تو راضی رہا تے صبر کر کے تو وکھا دیتا ہے. ہن میری بارگاہ دے اندر التجا کیتی تے ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب, میں تاڑی دعا نو قبول کر لیا ہے. اپنی اڈی اٹھاؤ زمین تے لاؤ, اللہ پھر کی ہوئے گا. آواز آندی ہے میرے پیغمبر ایوب اڈی اٹھا کے زمین تے لانا تیرا کام ہے, تے اتھوں پانی دا چشمہ جاری کر دینا میرا کام ہے. حضرت ایوب علیہ السلام نے اڈی اٹھائی زمین دے نال لائی, اللہ دی ذات نے پانی دا چشمہ جاری کر دیتا ہے, پانی ابلنا شروع ہو گیا ہے. تے اللہ فرما دے نے اے میرے پیغمبر ایوب پی لو, اندر دے سارے روگ دور ہو جان گے, اے دے نال غسل کر لو, ناؤن دے نال تاڑے ظاہری دکھ بھی سارے دور ہو جان گے. حضرت ایوب علیہ السلام نے پانی پی لیا تے اندر دیاں بیماریاں دور ہو گئیاں, پانی دے نال غسل کر لیا تے ظاہری بیماریاں دور ہو گئیاں. جلد اللہ پاک دی ذات نے کندن بنا دیتی ہے. تے میرے بھائیو ایڈا سونا اللہ دی ذات نے ایوب نو بنایا کہ مائی رحمت مزدوری کر کے آئی تے اپنے خامد نو پہچان ہی نہیں سکی. تو میرے بھائیو اللہ دی ذات نے سچ فرمایا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. ایمان والو جس وقت پریشانی آئے دکھ آئے فرمایا صبر کرنا نماز پڑھنا, ان اللہ مع الصابرین, اللہ صبر کرن والیاں دے نال. میرے بھائیو ساڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کنیاں تکلیفاں آئیاں, اللہ دے پیغمبر دے رستے دے اندر کنڈے کھلارے گئے, نبی علیہ الصلوۃ والسلام دی گردن تے اونٹنی دی اوجری لے آ کے رکھ دیتی گئی ہے. میرے بھائیو نبی علیہ الصلوۃ والسلام دے قتل دے منصوبے بن گئے. نبی علیہ الصلوۃ والسلام نو طائف دے اندر او مار پئی کہ اللہ دے پیغمبر فرما دے نے عائشہ جیڑی تکلیف منو طائف والیاں نے پہنچائیے نہ پہلے پلیے تے نہ وہ ہونے پلنیے تے نہ منو قیامت تک ہی پلنی, بڑی تکلیف پہنچائی. لیکن میرے بھائیو اس تکلیف پہنچان والیاں دے بارے چ جدوں اللہ دی ذات نے جبریل علیہ السلام نو بھیجیا ہے اور اللہ دا پیغام آ کے دیتا ہے کہ جاؤ میرے پیغمبر نو جا کے بات کہہ دیو کہ اگر میرا پیغمبر ایک گل آکھے تے اس بستی نو دوواں پہاڑاں دے درمیان لا کے اس طرح کچل دینے آ جویں چکی دے دو پڑاں وچ دانے آن کے پیس جاندے نے. حضرت جبریل علیہ السلام جس وقت اللہ پاک دا پیغام نبی علیہ السلام دی خدمت دے اندر پیش کر دینے تے اللہ دے پیغمبر نے عرض کیتی ہے میرے اللہ جے اس بستی والیاں نو دوواں پہاڑاں دے درمیان لیا کے کچل سکدا ہے تے میرے اللہ تو انہاں دا چھوٹا جا دل بھی ہدایت وال پھیر سکنا ہے.
اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صبر دا نتیجہ کی نکلیا ہے میرے بھائیو، اللہ دی ذات نے وہ وقت بھی لے آندا کہ اللہ دے پیغمبر فاتحانہ انداز دے نال مکے چ داخل ہو گئے، مکہ فتح ہو گیا ہے۔ تے میرے بھائیو نبی علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ دے اندر داخل ہو کے حضرت ابراہیم دی تصویر نو توڑ کے باہر سٹ دیتا ہے، حضرت اسماعیل دی تصویر نو توڑ کے باہر سٹ دیتا ہے۔ میرے بھائیو جڑے کبوتراں دیاں تصویراں بنائیاں وہ بھی اللہ دے پیغمبر نے توڑ کے باہر سٹ دتیاں۔ اللہ دے گھر نو ساریاں بتاں تے تصویراں تو پاک کر دیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نماز شکرانے دی ادا کی تھی۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے آپ دے نال نے نبی علیہ الصلوۃ والسلام جس وقت نماز پڑھ کے فارغ ہوئے تے اللہ دے پیغمبر بیت اللہ دے دروازے دیاں دوویں دلیجاں پھڑ کے کھلو گئے تے سارا مکہ نبی پاک دے سامنے کھلوتا ہویا ہے۔ اللہ دے پیغمبر فرما دے نے حل تعلمون ما انا فاعل بکم، اے مکے والےو تانوں پتہ ہے اج میں تاڈے نال سلوک کی کرنا ہے۔ میرے بھائیو انہاں نوں پتہ ہے اسی او جڑیاں سراں تے ٹکائیاں، اسی اے دے پیراں چ کنڈے کھلارے، اسی اے دے منصوبے قتل دے بنائے، اسی اینوں اپنے مکے شہر چوں نکلن تے مجبور کر دیتا ہے تے اج ساڈے کو ہو سکدا ہے گن گن کے بدلے لے لے۔ اللہ دے پیغمبر فرماندے نے حل تعلمون ما انا فاعل بکم، تانوں پتہ ہے میں تاڈے نال سلوک کی کرنا ہے۔ اے نبی دے صبر دا نتیجہ سی کہ میرے بھائیو اللہ دی ذات نے مکہ عطا کر دیتا تے مکہ بھی بغیر لڑائی تو عطا فرما دیتا ہے۔ میرے بھائیو اللہ دے پیغمبر فرماندے نے ما انا فاعل بکم، تانوں پتہ ہے میں تاڈے نال اج کی سلوک کرنا ہے۔ تے مکے والے سین لگے انتل کریم، تو بڑا کریم ہے، تیرا باپ بھی بڑا کریم سی، تیرا دادا بھی بڑا ہی کریم سی، تے اسی تیرے پاسوں بھی چنگے سلوک دی توقع رکھاں گے۔ تے اللہ دے پیغمبر فرماندے نے اذهبوا فانتم طلقاء، جاؤ چلے جاؤ، محمد نے سارے نو معاف کر دیتا ہے۔ تو میرے بھائیو اے نبی پاک دے صبر دا نتیجہ سی کہ اللہ پاک دی ذات نے آپ نو اے کامیابیاں کامرانیاں عطا فرمائیاں۔ آج جڑا میرے بھائیو مظاہرہ شیعہ حضرات کر دینے، اے نہ حضرت علی نے کیتا، نہ حضرت حسین نے کیتا ہے، نہ حضرت حسن نے کیتا ہے، نہ زین العابدین نے کیتا، بلکہ میرے بھائیو اے نہ دے 12 اماماں دے وچوں تے 11 اماماں چو کسے نے بھی یہ کام کیتا نہیں۔ 12واں امام تے ویسے ہی انہاں دا غائب ہے۔ 11 امام جڑے شیعہ دے نے، 11 اماماں چو میں بات دعوے نہ کہنا کہ کسے امام نے اے حضرت حسین دا ماتم نہیں کرایا جڑا ماتم ہن ہو رہا ہے۔ میرے بھائیو قرآن دے خلاف، اللہ دے پیغمبر دی حدیث دے خلاف، حضرت علی دے فرمان دے خلاف، حضرت حسن تے حسین دے ارشادات دے خلاف ہے۔ اللہ پاک دی ذات سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو ساڈا اسلام، ساڈا دین مصیبت اور پریشانیاں دے موقع دے سانو صبر دی تلقین کردا ہے۔ اللہ پاک دی ذات سانو اسے تے قائم تے دائم رکھے۔ وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ جی اللہم صلی علی محمد وعلی آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم وفقنا لما تحب وترضى وأنت خير الراحمين يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين يا شافي الأمراض اشف مرضانا ومرضى المسلمين اللهم رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين وأصلح لنا شأننا كله لا إله إلا أنت يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات إنك سميع الدعوات ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين آمين